علیکم، آپ کا میزبان جاوید جانی آپ کی خدمت میں حاضر ہویا۔ اوکاڑہ بائی پاس تے میں حاضر ہویا تے اک میرا دوست ہے، ایہہ نرسری دے بارے دسے گا۔ استاد جی، دسو جی۔ بوٹے ودھیا ودھیا لگے آ تے پچھے نہیں کھلیا۔ اچی اچی بولو۔ میں کہیا، بوٹے ودھیا لگے آ کے پچھے نہیں کھلیا کری۔ ہاں۔ پا لو، پا لو بھائی، پا لو۔ آہو۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ ہور سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ اور میرا دوست بھائی ہور وی اک ساتھ کھڑا، اوہ وی میرے نال گل کرے گا۔ ہاں جی۔ ہاں۔ ہور سناؤ؟ ٹھیک۔ گرمی ہے کہ نہیں؟ اوکاڑہ جی گرمی پے رہی ہے؟ جدوں دی بارش ہوئی ہے، گرمی ہوئی ہے کہ نہیں؟ ہاں، ہو گئی، ہو گئی۔ ہو گئی ہے نا؟ ہاں جی۔ صحیح ہے۔ ہو گئی بھائی۔ ہاں، کھل کے گل کرو۔ تیرے 10 روپے ڈگ پئے نیں یار، ایہہ اپنے چوں پھڑ لے یار، تیری کے حق حلال دی کمائی دے نیں۔ تے دوست بھائی گل کرن گے، کرو بھائی جان۔ بھائی، بوٹے بڑے ودھیا نیں، آن کے خرید کر سکدے جے۔ بڑے ریٹ نال، بڑے سستی، بڑے پیار محبت نال، اینا کوئی زیادہ مہنگا مونگا نہیں بوٹا دیندے، بہت اچھا بوٹا دیندے نیں۔ ہاں جی۔ تے بوٹا صحیح نا، جدوں لاندے نیں پہلاں، بوٹا صحیح اپنی طرف تے جاندا ہے۔ ہاں جی، اوہ لگے ہوئے۔ آؤ، اگے لگے ہو، بھائی نوں دکھانے آؤ۔ آہ ویکھو جی، آہ بوٹا لگیا ہے۔ ماشاءاللہ، بوٹے لگے ہوئے نیں۔ اسی بوٹیاں دے طرف ہی جا رہے ہاں بھائی جی۔ ایہہ سارے بوٹے نیں۔